تیری شان یا حسین، تیرے لہو کی دھار سے پائے گا روشنی، تیرے لہو کی دھار سے پائے گا روشنی، ہر آنے والے دور کا انسان یا حسین، ہر آنے والے دور کا انسان یا حسین، کیسے بیاں ہو مجھ سے تیری شان یا حسین، تسکین مصطفیٰ ہے تیری جان یا حسین۔ نہایت ہی واجب الاحترام عزیز دوستو، بزرگوں، بھائیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ تبارک و تعالیٰ نے کرم فرمایا، صدقہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سانو ساریاں بیلیاں نو عظیم الشان رحمتاں اور برکتاں والا دن جمعۃ المبارک عطا فرمایا۔ اللہ کریم دی بارگاہ دے اندر دعا گو ہاں کہ خالق کائنات اس مقدس دن دا صدقہ ساڈے سب دے حال تے رحم و کرم فرمائے، ساڈا اتنے مل بیٹھنا، اللہ اس دے رسول دا ذکر سننا، حضور دی آل پاک دا ذکر سننا اپنی پاک بارگاہ دے اندر قبول فرما کی دین و دنیا دے اندر برکت دا سبب اور آخرت دے اندر ذریعہ نجات بنائے، آمین ثم آمین۔ ماہ سفر المظفر شریف دا پہلا جمعہ شریف ہے۔ آج دے اس جمعۃ المبارک تے میں حضور علیہ الصلوۃ والسلام دے نسب پاک دے متعلق اور پھر اس تو بعد واپسی کربلا بیان کرن دی سعادت حاصل کراں گا، جنہ اللہ اس دے رسول نو منظور ہویا بیان کرن دی سعادت حاصل کراں گے۔ میرے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے گھر والیاں دی، حضور دی آل پاک دی عظمت نو اللہ وحدہ لا شریک نے قرآن مجید فرقان حمید دے اندر بڑے پیارے انداز، بڑے مخصوص انداز اور بڑے اعلیٰ انداز کے اندر بیان فرمایا۔ خالق کائنات نے فرمایا کہ انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، کہ اے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم، اللہ تبارک و تعالی نے ارادہ فرما دیا ہے کہ تواڈے گھر والیاں تو ہر طرح دی ناپاکی نو، نجاست نو دور کر دے اور تواڈے گھر والیاں نو پوری طرح پاک اور صاف کر دے۔ ساڈے اہل سنت و جماعت دا یہ عقیدہ ہے کہ اللہ وحدہ لا شریک نے پوری کائنات دے اندر جو مقام اور مرتبہ، جو فضیلت، جو عظمت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر والیاں نو عطا فرمائیے کو کسی بھی ہو انسان نو یا پوری روح زمین دے اتے کسی نو بھی عطا نہیں فرمائی۔ اللہ وحدہ لا شریک نے اس گھر دی عظمت بیان کر کے، اس کار دی فضیلت بیان کر کے دنیا والیاں نو دس دیتا کہ جس طرح تواڈے وچوں اعلیٰ قبیلے والا انسان معزز سمجھا جاتا ہے، قابل صد احترام سمجھا جاتا ہے، فضیلت اور مقام والا سمجھا جاتا ہے، میرے نبی دا گھرانہ اوے سارے قبیلے پیچھے، میرے نبی دا
घराना होवे सारे अजमतां वाले पिछे, मेरे नबी दा घराना होवे सारे मुकाम वाले पिछे, मेरे नबी दा घराना होवे जिन्हां दी फजीलत भी आला है, जिन्हां दा मुकाम भी आला है, जिन्हां दा मर्तबा भी आला है। कोई भी अपने आप को फजीलत वाला, अजमत वाला, मुकाम वाला और शान वाला ना समझे। जदों मेरे नबी दे घर वालियां दा मुकाम और मर्तबा आएगा फिर सारे पिछे हो जाएंगे, सब तो अगे मेरे नबी दे घर वाले होंगे। मेरे नबी दे, बोलो उच्चा, मेरे नबी दे घर वाले होंगे। इस वास्ते मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि क़यामत वाले दिन हर सबब, हर नसब ख़त्म हो जाएगा मगर मेरा सबब और मेरा नसब, मेरी आल का ताल्लुक बरोज़े क़यामत भी रब कायम और दायम रखेगा। बरोज़े क़यामत भी कायम और दायम रहेगा। और दूसरी हदीस के अंदर होता है, हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि बेशक अल्लाह तबारक व तआला ने हर नबी दी औलाद उनकी पुश्त तो पैदा की है और अल्लाह तबारक व तआला ने मेरी औलाद हज़रत अली करमल्लाहु वजहहु करीम की पुश्त के अंदर पैदा फरमाई है। मेरे आल औलाद का जिहड़ा तल्लक है और हुजूर ने फरमाया कि अली दे नसब दे विचों पैदा फरमाया है। और तीसरी हदीस के अंदर होता है, हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि सारियां दा ताल्लुक अपने वालदैन का तल्लक जिहड़ा होंदा है उन्हां दी औलाद दे वल्लों चलदा है, वालदैन दे वल्लों चलदा है। मगर हुजूर ने फरमाया जिहड़ा मेरा तल्लक है, मेरा नाता है, वो सईदा ज़हरा पाक दी पुश्त पाक दे विचों अल्लाह करीम ने चलाया होया है। क़यामत तक आने वाला कोई भी सैयद उन्नी देर तक हकीकतन सैयद नहीं हो सकता जिन्ना तक औलाद फातिमा नहीं होएगा। हसली और नस्ली सैयद वही होएगा जिहड़ा औलाद फातिमा दे विचों होएगा। और चौथी हदीस के अंदर हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि जिस तरह आसमान वालियां वास्ते सितारे अमान का नक्शा पेश करते हैं, हुजूर ने फरमाया ज़मीन वालियां वास्ते मेरे अहले बैत जिहड़े ने वो अमान का नक्शा पेश करते हैं, जिहड़ा इन्हां दी मुहब्बत नूं अपने दिल के अंदर जगह दे लैंदा है, जिहड़ा इन्हां दी मुहब्बत नूं अपने उत्ते लाजम कर लैंदा है, अपने उत्ते फर्ज कर लैंदा है, रब उन्हां नूं अपनी अमान के अंदर बना दे छड़दा है। रब उन्हां दे उत्ते अपना करम फजल और शामिल हाल फरमा देता है। इसी वास्ते हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि हर चीज़ की बुनियाद किसी न किसी चीज़ के उत्ते वे। जिस तरह के हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने कई चीज़ों की वजूहात बयान फरमाई, मगर जदों हुजूर के घर वालियां की बात आई, हुजूर की आल की बात आई, तो हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि हर चीज़ की एक ना कोई बुनियाद होती है। और हुजूर ने फरमाया कि इस्लाम की बुनियाद मेरे असहाब की मुहब्बत है और मेरे अहले बैत की मुहब्बत है। इन्हां दी जिहड़ी मुहब्बत नूं लाजम फड़ लैंदा है और इन्हां दी अतात बजा लैंदा है। ताई हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि अलैकुम बिसुन्नती व सुन्नती खुलफाए राशिदीन, एक तो मेरे तरीके नूं साबित कदमी नाल थाम लो, दूसरे नंबर पर मेरे सहाब के साबित तरीके नूं साबित कदमी नाल थाम लो। और हुजूर ने फरमाया कि इस्लाम की बुनियाद इन्हां दे उत्ते वे, एक मेरे अहले बैत दे उत्ते ते एक मेरे असहाब दे उत्ते वे। अहले सुन्नत व जमात वो किन्ने खुश नसीब इंसान ने जिहड़े हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा दे नाल भी प्यार करदे ने, हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दी अहले बैत दे नाल भी प्यार करदे ने। और फिर एक होर हदीस पाक के अंदर होंदा है, हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि जिहड़ा बंदा तुहाडे चों चाहता है कि बरोज़े क़यामत वाल नालों बरीक तलवार नालों तेज़ पुल सिरात दे उत्तों सलामती दे नाल गुजर जाए, उनके कदम डोलन ना, वो लड़खड़ाए ना और परेशान हाल ना होए। हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अगर वो ये चाहता है कि मैं पुल सिरात तो सलामती नाल गुजर जावां, हुजूर ने फरमाया उन्हें चाहिए एक तो मेरी अहले बैत नाल मोहब्बत करे, दूसरे नंबर पर मेरे सहाबा के नाल मोहब्बत करे। इसी वास्ते मुसलमान भाइयों बात तभी ना हो जाए, असी नबी पाक ने दर
والے دے بھی منن والے ہو، نبی پاک دے گھر والے دے بھی منن والے ہو، اور کیا شان حضور دے گھر والے دی، کیا شان حضور دی اصحاب دی، اسی تاں تے بڑی محبت نال اور گج وج کے کہتے ہیں کہ دست بستہ ہے جہاں سارے زمانے والے، دست بستہ ہے جہاں سارے زمانے والے، آنکھوں مل کے سارے میرے نال کیسے آلہ ہے محمد کے گھرانے والے، کیسے آلہ، کوئی زبان خاموش نہ رہے، ذرا محبت نال سارے مل کے آخری جملہ محمد کے گھرانے والے پڑھ لو، مل کے ذرا فضا ہو جانی چاہیے، مل کے ذرا کہہ لو کہ دست بستہ ہے جہاں سارے زمانے والے، دست بستہ، دست بستہ ہے جہاں سارے زمانے والے، کیسے آلہ ہے محمد کے گھرانے والے، کیسے آلہ، کیسے آلہ، کیسے آلہ، آلہ، کیسے آلہ ہے محمد کے گھرانے والے، دست بستہ ہے جہاں سارے زمانے والے، کیسے آلہ ہے محمد، اور اگلا جملہ ساڑھے امام دی اور ساڑھے عشق رسول دی پختگی دی علامت ہے۔ غور فرما دیا جانا مسلمان بھائیو، شیر میرا ذوق دلیل میری قرآن حدیث ہے، میں اکثر کوشش کرنا کہ جیڑا بھی شیر پڑھا وہ یا قرآن دا ترجمہ ہوئے یا حدیث دا مفہوم ہوئے۔ مجھے دنیا دست بستہ ہے جہاں سارے زمانے والے، کیسے آلہ ہے محمد کے گھرانے والے، اور اگے شاعر لکھ رہا ہے کہ مجھے دنیا کے سہاروں کی ضرورت کیا ہے، مجھے دنیا کے سہاروں کی ضرورت کیا ہے، میرے آقا ہے میری بات بنانے والے، میرے آقا ہے میری بات بنانے، جڑا چاہتا ہے مدینے دے تاجدار دا صدقہ، یہ دنیا بھی سمجھ جائے گی، قبر بھی سمجھ جائے گی، حشر بھی سمجھ جائے گا، اور میرے نال مل کے آکھے دنیا دے اوتے انسان دے اوتے مشکلیں ہوندیاں رہندیاں نے، پریشانیاں ہوندیاں رہندیاں نے، مصیبتاں تے سختیاں ہوندیاں رہندیاں نے، اللہ دا قرآن کہندا ہے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ، اسی انسان وقتاً فوقتاً بھوک دی کمی دے نال، پیاس دی کمی دے نال، اور بھلا دی کمی دے نال ازمانے رہنے ہیں، بیماریاں دے نال ازمانے رہنے ہیں، مگر وَبَشِّرِ الصَّابِرِينَ، جڑا انہاں اُتے صبر کر جاندا وے، رب فرماندا ہے اسی اونوں دنیا تے بھی کامیاب کر دینے ہاں، آخرت اندر بھی کامیاب کر دینے ہاں۔
اس واسطے دنیا دے دکھاں کو گھبرانا نہیں اور دل وچ حضور دی محبت لے کے کہنا ہے کہ مجھے دنیا والوں لوارث نہ سمجھو، کوئی مجھے دنیا والوں لوارث نہ سمجھو، ہے وارث وہ میرے پیارے محمد، آنکھوں مل کے ہے وارث وہ میرے پیارے۔ آئے ہائے اللہ تانوں کدی وہ تانوں جاگ لگے حضور دے عشق دی تے پھر میں ویکھاں تواڈے سامنے حضور دا ذکر ہوئے تے تسی منہ گھٹ کے بہ جاؤ، سینے دا زور لا کے اپنی بخشش واسطے مینوں سنان واسطے نہیں، جنہ سائیاں دا ذکر کردے پئے ہاں انہاں نوں سنان واسطے گنبد خضرا دا تصور کر کے ذرا 1-2 منٹ پڑھ لو، میں پھر واپسی کی طرف جانا چاہتا ہوں۔ مل کے ذرا کہہ لو مجھے دنیا والوں لوارث نہ سمجھو، مجھے دنیا والوں لوارث نہ سمجھو، وارث وہ میرے پیارے محمد، وارث وہ میرے پیارے۔ کی ہویا کہ محمد عثمان الحسن گناہگار سیاہکار بدمال جے ہو جاویے مگر ہاتھ نبی پاک دا سلاخار ہے، وارث وہ میرے پیارے محمد صلی اللہ۔ سارے محبت نال مل کے کہہ لو صلی اللہ علیہ وسلم، صلی اللہ صلی اللہ علیہ۔ اور ٹوٹے دلوں کے سہارے محمد ہیں، بیچاروں کے وہ جارے محمد صلی اللہ علیہ۔ آؤ مسلمان بھائیو بات طویل نہ ہو جائے، اسی اس نبی پاک دے سب دے منن والے ہاں جس چیز دا درس آقا حسین نے دیتا، نبی دی آل الحسین منی و آنا من الحسین دی عملی تفسیر دا مظاہرہ کربلا دی زمین دے اتے کر دیتا۔ کربلا دی زمین دے اتے الحسین منی و آنا من الحسین دے عملی تفسیر بڑھ کے دس دیتا کہ دنیا والیوں ہوتی رہتی دنیا تک اگر تواڈے تک اسلام پہنچے گا تو حسین دے خون دا صدقہ پہنچے گا۔ اور دنیا والیاں نو دس دیتا، دنیا والیاں نو دس دیتا کہ سب کچھ قربان کر دیواں گا مگر نبی دے نام تے آنچ نہیں جون دیواں گا، دین اسلام دے اتے کسی نے انگل نہیں اٹھان دیواں گا۔ دس دیتا دنیا والیاں نو کہ وہ شرط سی نانے دا دین رہ جائے، ان دی یاد رہ جائے، ان دی شان رہ جائے، لٹی جائے پوے چوک حسین دی پر نانے دا زندہ اسلام رہ جائے۔ سب کچھ قربان کر دیتا۔ جدو میرے امام علی مقام شہید ہو گئے نے ادھر فتح دے نگارے بج گئے نے، یزیدی کہتے نے ساری فتح ہو گئی ہے، خیمے نو اگا لا دیا گئیاں نے، اہل بیت پاک دے کار والیاں نو گرفتار کر لیا گیا ہے، ہر طرف نفسا نفسی دا عالم برپا ہو گیا ہے۔ حضرت سیدہ زینب سلام اللہ علیہا کو پوچھا گیا سیدہ کربلا دی زمین تے تواڈے تے سب تو مشکل ویلا کیڑا آیا؟ سیدہ زینب فرماؤندیاں نے جدوں خیمیاں نو اگاں لگ گئیاں سن ہر پاسے نفسا نفسی دا عالم سی، مغرب دا ویلا ہو گیا، سانو کدے بھی نماز پڑھن کو جگہ نہیں سی ملتی، سب تو مشکل ویلا ہو سی۔ مسلمان بھائیو اپنے دلاں وچ اہل بیت دی محبت رکھن والیو ذرا غور فرماؤ، جنہ اپنی اکھاں دے سامنے علی اکبر قربان ہوندا ویکھیا، جنہ اپنی اکھاں دے سامنے علی اصغر قربان ہوندا ویکھیا، جنہ اپنی
اپنی اکھاں دے سامنے اونوں محمد قربان ہوندے ویکھے جنہ اپنی اکھاں دے سامنے قاسم قربان ہوندے ویکھے جنہ اپنی اکھاں دے سامنے عباس دے بازو قلم ہوندے ویکھے جنہ اپنی اکھاں دے سامنے آقا حسین قربان ہوندیا ویکھیا انہاں دا مشن کی سی انہاں دا طریقہ کی سی سیدہ زینب فرماؤندیاں نے مغرب دا ویلا سی ادھر مغرب دا وقت ہو گیا سی سانوں کدے نماز پڑھن دی جگہ نہیں سی ملدی اج اہل بیت نال پیار کرن والے انہاں دے طریقے نو اپنا لو انہاں دے طریقے دے اوتے چل جاؤ جدوں نماز دا ویلا ہوے ادھر مسجد وچ اللہ اکبر دیاں صداواں ہون تیرا کام ہے دنیا نو چھڑ دے دنیا تو کنارہ کش ہو کے حی علی الصلاۃ حی علی الفلاح دیاں صداواں سن کے اللہ دے گھر وچ آ جاوے یہی اہل بیت دا سبق ہے یہی اہل بیت دا جڑا مشن ہے مسلمان بھائیو سب گرفتار ہو گئے ایک ظالم کے ودیا سیدہ سکینہ جنہ دی عمر مبارک تقریباً 4 سال جا کے والیاں پکڑ گئے والیاں کھچن لگ گئے سیدہ سکینہ فرماؤندیاں نے ہٹ جا ذلیلہ میرے قریب نہ آوے اگر سے چھوٹیاں مگر علی دی پوتیاں لے پھڑ والی نے لے مینوں انہاں والیاں دی لوڑ نہیں ہوتے میرے ابو قربان ہو گئے اس دید کی زندگی جندہ باپ دنیا تو چلا جاوے وہ ماما دے پتیاں دے مان تران ماپے ہوندے نے وہ جے سورے رسن تے کیا دیا نے خیر ہوئے میرے ماں پیو وسن میرے سر تے سہارا بن جان گے میرے ویرہ دی خیر ہوئے میرے ویر میرا سہارا بن جان گے والی دیتی ظالم دے کلو پھر نہ رہا گیا دوسری والی کھچی خندہ وچوں خون چلن لگ گیا سیدہ سکینہ جیڑیاں نے ریت ٹیلے تے کدی ادھر جاندیاں نے کدی ادھر جاندیاں نے ایک ننی جی معصوم بچی ٹیلے ریت دے وے دہائی یا حسین حسین ابا یا حسین پکار دیے آقا ویکھو تواڈے نانے دا کلمہ پڑھن والے آنے اج کی کر دتا ساڈے نال کناں وچوں خون بہندا پیا وے کناں وچوں خون رچدا ہے آقا حسین نو آوازاں دیندیاں پیاں نے جناب زینب نے سیدہ سکینہ نال پیار کیتا فرمایا پترا صبر کرو رب دی رضا من کے بیٹھے سا کوئی نہیں اللہ فضل کرے گا ان اللہ مع الصابرین کربلا دے خاندان دا جڑا گرفتار کر کے یزید دے دربار اندر لے جایا جا رہا ہے ایک کندی پیڑ راواں وچ روندی جاندی ایک کندی پیڑ راواں وچ روندی جاندی اے منزل با منزل کھلوندی اے جاندی اے کدی تھی اے اس فاطمہ زہرا دی بیٹی ہے جن دے سر دا وال ننگا ہو جائے سورج حیا دا مارا چل اٹھ دے گردلو نہیں ہوندا اس ماں دی بیٹی ہے جنہ دی جو اللہ نے اپنے دستے قدرت نال قبض کی تھی اسرائیل نے قبض نہیں کی تھی اس سیدہ دے پردے دا حیا وے اے اس ماں دیاں تھیاں نے پھر مسلمانوں اے اس برا دیاں پیڑاں نے جڑے جنت دے جواناں دے سردار نے مہر نبوت تے کھیڈن والے نے اے کندی تے پیڑ راواں وچ روندی اے جاندی اے منزل با منزل کھلوندی اے جاندی قافلہ ٹردا جا رہا وے چلدیاں ایک راستے دے اندر سیف العمر بابا امام زین العابدین ویکھ رہا وے جنہ دی عمر مبارک صرف اور صرف 17 سال ہے لیکن کمزوری بیماری اینی ہے ضعیف لگدے نے بیڑیاں پہنیاں پہنائیاں گئیاں نے جسم دے وچوں خون رچدا پیا وے چلدے جا رہے نے سیف العمر بابا ویکھ کے آندا ہے پترا پریشان نہ
بھائیو کی ہویا جے قید ہویا ہوئے حضرت یوسف علیہ السلام بھی قید ہوئے سن حضرت امام زین العابدین حسرت پریاں نظران نال اس بابے ول ویکھ کے کہتے نے بابا انصاف نہیں کیتا بابا انصاف نہیں کیتا قید یوسف دی تے قید عابد دی وچ فرق ہزاراں قید یوسف دی تے قید عابد دی وچ فرق ہزاراں او یوسف قید کلا ہویا میرے نال نے پردے داراں ذرا ویکھ میرے نال علی دیاں دھیاں نے نبی دیاں نواسیاں نے مسلمان بھائیو قافلہ چلدا جا رہا وے چلدیاں چلدیاں جگہ دے اُتے کدے قافلہ سکینہ دے ٹکٹ دے اُتے رکدا وے خولی دے ہاتھ وچوں نیزا گر جاندا وے جدے اُتے امام علی مقام دا سر انور کو کھاڑن دی کوشش کیتی جاندی ہے نیزا نہیں اکھڑدا آگے امام زین العابدین نو کہندا وے اپنے باپ نو کہہ چل نہیں تے میں تینوں کوڑے مارا گا سیدہ زینب کہدیاں نے ذلیلو ہلے بھی تہاڈی اگ بجھی نہیں میرے پتر نو نہ مارو بیمار بھی ہے مسافر بھی ہے اور پھر زخماں نال چور بھی ہے امام زین العابدین کہندے نے آقا حسین دے سر انور دے کول جا کے ابا چلو ہن مار کھان دی سکت نہیں رہی ایڈی طاقت نہیں جسم دے وچوں خون رواں ہے آقا حسین چلو سر حسین وچوں آواز ہوندی ہے وے پترا میں کیویں چلا میری سکینہ سواریوں گر گئی ہے مینوں پکار رہی ہے ابا حسین یا ابا حسین یا ابا حسین میں سواریوں گر گئی امام زین العابدین سکینہ دے کول جا کے جناب سکینہ نو اٹھایا پیار کیتا پھر سواری تے بغیر کجاویا تو اٹھا تے سوار ہوئے قافلہ چلدا جا رہا ہے قافلہ چلدا جا رہا ہے اگے ایک مائی پٹڑی جڑی ہے ہاتھ وچ پیالہ پانی دا لے کے چند سکے ٹکڑے لے کے کھڑی ہے جندا معمول ہوندا سی جیڑا بھی رائی گزردا سی انہاں نوں پانی پلاندی سی کھانا پیش کردی سی اتفاق نال اس دن اندے کول سکے ٹکڑا تو علاوہ کچھ نہیں سی قافلے والیاں نوں کہندی ہے رک جاؤ میں قیدیاں دی میں مسافراں دی خدمت کرنا چاہنی ہاں یزیدی کہندے نے اسی قافلہ نہیں روکنا منت سماجت کی تھی فرمایا رک جاؤ میرا معمول ہے میں انہاں نوں کوئی انہاں دی خدمت کر لواں قافلہ رکیا او مائی جڑی ہے پیالہ پانی دا پیش کیتا اور سکے ٹکڑے پیش کیتے سیدہ زینب دیاں اکھاں وچوں آنسو آ گئے فرمایا مائی کیڑے ویلے پانی پیش کردی پئی ہے نہ انکار کیتا جاندا وے نہ اقرار کیتا جاندا وے اقرار انکار کریے تحفہ قبول کرنا نبی دی سنت ہے سنت تو جدا ہو جاندے ہاں اقرار کیویں کریے میں تینوں کی دساں ساڈا خاندان پیاسا چلا گیا میرے اولو محمد بھی پیاسے چلے گئے میرے عباس ویر بھی پیاسا چلا گیا میرا ابو بکر ویر بھی پیاسا چلا گیا میرا عثمان ویر بھی پیاسا چلا گیا میرا عمر ویر بھی پیاسا چلا گیا اے بھی مولا مرتضی دے پتر نے جڑے کربلا دی سرزمین تے قربان ہوئے نے اگر انہاں دے نام جڑے نے شہدائے کربلا کی فرشتی جو کر دیتے جان تے 72 تن پورے نہیں ہوندے مسلمان بھائیو مائی کہتی ہے جناب بی بی پاک یہ تحفہ قبول کر لو حضرت سیدہ زینب فرماؤندیاں نے ایڈے مشکل ویلے ساڈے اُتے مہربانی کرن والیے دس تو ہے کوڑے انہیں آکھیا بی بی صاحبہ میں تانوں کی دساں کسے ویلے میں سیدہ فاطمہ الزہرا دی کنیز ساں انہاں دے گھر سعادت سمجھ کے انہاں دے گھر نکرانی ساں انہاں دی خدمت کردی ساں ایک دن سیدہ
موج وچ آئیاں سن مینوں کہندیاں نے جدوں تو اپنے گھر چلی جائے میری ایک گل یاد رکھی۔ میں کیا بی بی پاک حکم کرو کی گل ہے؟ فرمایا سیدہ زینب نے سیدہ فاطمہ الزہرا نے فرمایا اپنے گھر دے سامنے جدوں بھی کوئی قافلہ گزرے کوئی قیدی گزرن کوئی مسافر گزرن انہاں دی خدمت کردی رہا کر۔ انہیں آکھیا میں تے سیدہ دا سبق یاد رکھیا وے میں تے اون والیاں نو پانی پلانی ہاں اون والیاں نو کھانا کھلانی ہاں دسو تسی کون ہو؟ سیدہ زینب نے جدوں اون دے کولوں سیدہ زہرا دا نام سنیا فرمایا بی بی تو دس دے صحیح اس ویلے دی کوئی گل یاد ہی؟ فرمایا ہاں مینوں یاد ہے سیدہ زہرا پاک دی ایک بیٹی جن دا نام زینب سی میں انہوں کھلاندی رہی ہوں ایک دو بیٹے جنہ دا نام حسن و حسین سی میں انہاں نوں کھلاندی رہی ہوں انہاں دا جھولا جلاندی رہی ہوں ہن ضعیف ہو گئیاں عمر زیادہ ہو گئی نظر بھی کمزور ہو گئی بی بی تو دس تو کون ہے؟ سیدہ زینب فرماندیاں نے جس فاطمہ دا ذکر تو کرنی پئی ہے میں اس فاطمہ دی تھی زینب میں اس فاطمہ دی بیٹی ہوں۔ حضرت بی بی جڑی ہے بے خود ہو گئی حضرت پریاں نظراں نال ویکھ دیے فرماندی تو زہرا دی تھی ہے کی ماحول بنیا اے حضرت حسین کدھر نے وہ آندی ہے وہ حسین امام حسن تے مدینہ پاک اندر وصال کر گئے سن حسن حسین او نیزے دی نوک تے وے مائی کہندی یہ کس طرح ہو گیا؟ فرمایا دین دی خاطر سب کچھ قربان کر دیتا حسن حسین نیزے تے تلاوت قرآن کردا پیاوے جدوں مائی نے اے منظر ویکھیا غشک آ کے زمین تے گر گئی درو پرواز کر گئی انا للہ و انا الیہ راجعون۔ مسلمان بھائیو پھر قافلہ چلتا جا رہا ہوئے ایک دی بین راواں وچ روندی اے جاندی اے منزل بمنزل کھلوندی اے جاندی قافلہ چلدا جا رہا ہوئے ابن زیاد دے دربار وچ پہنچیا ابن زیاد دا دربار لگا وے ابن زیاد دے دربار وچ پہنچیا اہل بیت دا خاندان سامنے کھڑا وے اج اپنیاں مجلساں نو رنگ دین واسطے اپنیاں مجلساں نو جڑا کہ او واہ سنن واسطے اے کہنا کہ انہاں دیاں چادراں لٹیاں گئیاں میں سمجھاں گا نا انہاں دی محبت ذریعہ نجات دے آسمان پھٹ جاندا ہے اگر چادراں چھڑیاں جاندیاں بس یہی کہاں گا ادب دا تقاضا وے پابند ہو کے شام نو چلیاں جن ننگا جنہ دا کدی واد نہ ہویا ابن زیاد دے سامنے قافلہ جڑے اہل بیت دے افراد کھڑے نے وہ کہندا امام زین العابدین اے منڈا کون ہے اے لڑکا کون ہے لوگ کہندے نے فوج والے کہندے نے اے آقا حسین دا پتر امام زین العابدین ہے وہ آندا اے کیویں بچ گیا سیدہ زینب سلام اللہ علیہا گرجدار آواز نال بولیاں فرمایا ذلیلہ ہٹ جا ذرا میرے پتر ول میں نہیں اک کر کے نہ ویکھی رب دی بارگاہ وچ دعا کر کے سب نو نیست و نابود کر دیواں گے اسی تے رب دی رضا من کے بیٹھے ساں انہیں آکھیا اے بی بی کون ہے فرمایا اے آقا حسین دی ہمشیرہ زینب سلام اللہ علیہا انہیں آکھیا انہاں نو یزید دے دربار اندر لے چلو جدوں قافلہ ٹردا جا رہا ہوئے یزید دے دربار اندر پہنچے سر حسین جڑا وے سونے دے تخت سونے دی ٹرے دے اندر پلیٹ دے اندر رکھ کے اس لعین دے سامنے پیش کیتا گیا ان دے ہاتھ وچ چھڑی امام حسین دے ہونٹاں تے ماردا ایک ضعیف العمر صحابی رسول دے دربار اندر سن کہندے نے او ذلیلہ ہٹا اپنے ہاتھ کیویں
کدے اللہ دا عذاب نہ آ جائے۔ میں انہاں ہونٹاں نوں ویکھیا وے کہ انہاں ہونٹاں نوں مدینے دا تاجدار چومدا رہیا وے، مدینے دا تاجدار چومدا رہیا وے۔ امام زین العابدین نوں کہندا وے انہاں نوں جیل دے اندر بند کر دیو۔ آندا تو اوہی ہے جدا پیو معاذ اللہ باغی سی، ہلے بھی کوئی یزید دی طرفداری کرے ڈب کے مر جانا چاہیے، کلمہ نبی دا پڑھے اور لعین دی طرفداری کرے، نانا اے ہو نہیں سکدا۔ مسلمان بھائیو ساڈا ایمان تے عقیدہ وے اسی آقا حسین زندہ باد کہن والے ہاں اور یزید نو مردہ آباد کہن والے ہاں۔ اندے سامنے دربار لگا، انہیں آکھیا کہ وہ لوگ نے جنہ میری بیعت تسلیم نہ کیتا۔ ادھر جمعے دا وقت سی، جمعے دی اذان دا ویلا ہویا، مؤذن کہندا ہے اللہ اکبر اللہ اکبر، مؤذن اذان دے رہا ہے، وہ کہندا ہے امام زین العابدین ویکھو ساڈی فتح ہو گئی۔ امام زین العابدین فرماندے نے ذلیلا تیری فتح نہیں ہوئی، ساڈی فتح ہوئی ہے جدو اشہد ان محمد رسول اللہ دے الفاظ آکے فرمایا رو نہ سن، اے کدے نانے دا نام ہے، اے زین العابدین دے نانے دا نام ہے، تیرے نانے دا نام نہیں۔ اے ساڈی فتح ہے کہ اج بھی میرے نانا مخبر صادق دا جڑا رسالت دا اعلان سپیکراں وچ کیتا جا رہا ہے، لوگاں نوں جدو اودی اس کبھی حرکت دا پتہ چلیا، انہیں آکھیا کہ انہاں نوں فوراً مدینہ پاک بھیج دیو، اور چند لوگ تیار کیتے جنہاں نوں سیاہ کپڑے پہنائے، انہاں نوں کہا کہ تسی سینہ گوبی کرو۔ وہ ماتم کرن لگ گئے، اپنے سینے تے اپنے رخسارہ دے تھپڑ مارن لگ گئے۔ سیدہ زینب فرماندیاں نے ذلیلو ساڈے خاندان نوں قربان کر کے ہلے بھی تانوں سکون نہیں ملیا، جا قیامت تک اسی طرح تینوں اسی طرح کردا رہے گا۔ اج جنے بھی اپنے سینے کو پٹن والے نے، اپنے رخساراں دے تھپڑ مارن والے نے، اے سیدہ زینب دی بددعا دا اثر ہے۔ انہیں آکھیا انہاں نوں خاندان نوں مدینے بھیج دیو۔ قافلہ ٹردا جا رہا، جدوں مدینہ پاک پہنچیا کوہرام مچ گیا، اہل بیت دا لٹیا ہویا قافلہ مدینے آ گیا وے، اہل بیت دا لٹیا ہویا قافلہ مدینے آ گیا وے۔ عورتاں مکاناں دیاں چھتاں تے مرد جڑے نے ویکھن واسطے آ گئے نے، حکم دتا ساڈے کول پردے دا مقبول انتظام ہے، ادب دا تقاضا ہے وے، اپنے گھراں نوں چلے جاؤ۔ سیدہ زینب مختصر جیا قافلہ لے کے نبی دے مزار تے چلیاں گئیاں۔ آقا ویکھو میں تے سب کچھ قربان کر کے تواڈے دین تو آ گئیاں، آقا میں تے سب کچھ قربان کر کے تواڈے دین تے آ گئیاں۔ میرے نام علی مقام دی لگتے جگر جڑی ہے سیدہ زینب اپنا حال سنا رہیاں نے، تربت رسول حرکت وچ آ گئی، فرمایا بٹیا میں سب کچھ جاننا۔ حضرت ام سلمہ فرماندیاں نے دوپہر دا ویلا سی، میں ستی سا، میرے مصطفیٰ دی زیارت ہوئی، میں کی ویکھیا بال بکھرے نے زلفاں مبارکہ تے گردے، میں کہ یا رسول اللہ اے آپ دی چہرے مبارک تے گردی کی وجہ ہے؟ فرمایا میں ہن کربلا دی زمین تو آیا ہاں، صبح تو لے کے شام تک ہن تک میں اپنے بچیاں دا خون کٹھا کردا رہیا ہاں۔ پھر سیدہ زینب سلام اللہ علیہا سیدہ زہرا دے مزار تے حاضری دتی۔ مسلمان بھائیو ایک کون سی جنہیں سب کچھ قربان کیتا، ایک کندی پین راما وچ روندی اے جاندی، اے منزل بمنزل کھلوندی اے جاندی، اے جالی کجاوے سی لے کے تے آئی، اے پتر بتیجے تے شبیر بائی، اے اج سر اپنے پتراں دے ہاں لے کے ہاں تر
پئی مدینے نوڑ پئی وہ سب کچھ لوٹا کے ایک تیر دی۔ مسلمانوں، میں کوئی پروفیشنل نہیں اس خاندان دی عظمت نو اپنے واسطے ذریعہ نجات سمجھنا، میں کوشش کرنا کہ انہاں دی محبت اندر ہی ساڈی نجات دا ذریعہ ہے۔ او اکھ جڑی ہے بڑی قابل صد احترام ہے اور تسکین دے لائق ہے، جن دیاں اکھاں دے وچوں حضور دی اہل بیت دے محبت اندر آنسو جاری ہو جاندے نے، اور انہاں دی محبت ہی انسان واسطے دنیا اُتے بھی کامیابی دا ذریعہ، آخرت اُتے بھی کامیابی دا ذریعہ۔ اج کیونکہ محرم شریف دے مکمل جمعے جڑے نے تسی جان دیو اہل بیت دی شان دے اُتے بیان کیتے گئے، اج میں واپسی کربلا بیان کیتی، اس ساری گفتگو دا حاصل میں جو دسنا چاہنا وا، خلاصہ جو دسنا چاہنا وا، فتنیاں دا دور دورہ ہے، کسے بھی بد عقیدہ دے زمرے دے اندر آ کے اپنا ایمان خراب نہ کر لینا۔ اے سوشل میڈیا دا دور دورہ بڑے بڑے جاہل سکالر ذاکر اور بڑے بڑے نامور مولانا حضرات اُتے بہ کے اہل بیت پاک دے اُتے اصحاب رسول دے اُتے زبان درازی کردے نے۔ میں آکھاں گا اتنا ہی دعوت فکر دیاں گا، اللہ دا قرآن پڑھو، مصطفیٰ دا فرمان پڑھو، تانوں پتہ چل جائے گا کہ اہل بیت دا مقام کی تے صحابہ دا مقام کی۔ تاریخ مصنف کی آئینہ دار ہے، مصنف یہودی ہوگا تاریخ یہودیت کی ہوگی، مصنف عیسائی ہوگا تاریخ عیسائیت کی ہوگی، مصنف مرزئی ہوگا تاریخ مرزیت کی ہوگی، مصنف سکھ ہوگا تاریخ سکھوں کی ہوگی۔ اسی طرح کسی بھی نظریے کا اگر مصنف ہوگا تو وہ تاریخ بھی اسی طرح کی درج کرے گا۔ اس لیے تاریخ کو پڑھ کر کبھی بھی اہل بیت کی شان پر اور اصحاب رسول کی شان پر زبان درازی نہ کرنا، نہ دنیا کے رہو گے نہ آخرت کے رہو گے، کامیابی اسی میں ہے۔ حضور نے فرمایا میری اہل بیت قرآن کے ساتھ ہے، قرآن ان کے ساتھ ہے۔ اگر قرآن پڑھو گے تب بھی نجات پا جاؤ گے اور حدیث کا مطالعہ کرو گے تب بھی کامیاب ہو جاؤ گے۔ کامیابی اہل بیت کی محبت میں ہے، اصحاب رسول کی محبت میں۔ قطن کدے بھی تاریخ دیاں گلاں سن کے اپنا ایمان نہ خراب کر لینا۔ سوشل میڈیا دا دور دورہ اے منڈیاں دے خون جڑے نا نوجواناں دے ایویں بے تکے پھڑکدے رہندے نے، بے تکے جوش مارتے رہندے نے۔ فلانے مولوی صاحب آکھیا تسی دعوے نال کہہ سکتے ہو کہ جڑا داڑھی رکھ کے ٹوپی پا کے موبائل دے اُتے جڑا یوٹیوب جنوں کہندے نے، گوگل کہندے نے جنوں، ان دے اُتے بیٹھ کے واضح نصیحت کردا پیا، چند ایک دے نام چھڑ کے جڑے مشہور و معروف نے، ایک باہر دے ملک دے اندر کوئی بیٹھ کے تسی کہہ سکتے ہو مسلمان ہے یا غیر مسلم ہے، اگر اس لبادہ مسلماناں والا اوڑھ کے مسلماناں نوں گمراہ کر رہا ہے تے اون دے وچ تہاڈے واسطے نقصان ہے، اوندا تے نقصان نہیں۔ اس واسطے میں دعوت فکر دینا، جدوں بھی سنو اپنے صحیح عقیدہ سنی علماء نوں سنو۔ فتنیاں دا دور ہے، بڑے بڑے جاہل بہ کے لوگاں دے ایماناں نوں خراب کر رہے ہیں، وہ کرتے رہن گے، کیونکہ میرے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے واضح فرمایا سی، حضور نے فرمایا کہ قرب قیامت دیاں نشانیاں دے وچوں ایک یہ بھی گل ہے کہ علم اٹھ جائے گا، جاہل جڑے نے واضح نصیحت کرن گے، جاہل جڑے نے وہ لوگاں دی اصلاح کرن گے۔ اج تسی ویکھ لو وہ دور دورہ آ گیا، لوگ علماء تو دور نے اور جاہلاں نوں سن کے تے عقیدے بنا رہے ہیں۔ اس واسطے نہ جاہلات تو بچو، اپنے ایمان کی حفاظت کرو۔ حضور نے یہ بھی فرمایا، حضور نے فرمایا کہ قرب قیامت کی نشانیاں وچوں ایک یہ بھی نشانی ہے کہ دنے بندہ مسلمان ہوئے گا، رات کو کافر ہو جائے گا، رات کو کام ایمان والا ہوئے گا، دنے کافر ہو جائے گا۔ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ ان کی وجہ ہے، فرمایا زبان دے وچوں ایسے جملے کڈے گا انہوں پتہ نہیں چلے گا، ان کا ایمان ضائع ہو کے رہ جائے گا۔ تو جڑا صحابہ رسول دی اور اہل بیت پاک دی شان دے اتے زبان درازیاں کرے، کیا ان کا ایمان سلامت رہ سکتا ہے؟ قتل نہیں رہ سکتا۔ اس واسطے اس خاندان دی محبت ہی انسان دی نجات دا ذریعہ ہے۔ اور میں تقریباً 2 جمعے دوتے تو انہوں دستا بھی رہا ہوں کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، دیکھنا غیر کی، دیکھنا غیر کی، نہ باتوں میں آنا لوگوں۔ وآخر دعوانا الحمد